پوچھنا چاہتی ہے فرمایا اتنے عمل میرے عمر فاروق دینے سبحان اللہ سبحان اللہ توجہ ہے فرمایا اتنے عمل میرے عمر فاروق دینے فاروق اعظم دینے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جی اداس کیونکہ انہاں دا اندازہ اے جواب میرے باپ بڑھنے صدیق اکبر واسطے آسی اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فوری طور تے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تک کے فرما دینے عائشہ میں تیرے دل دی گال جان میں تیرے دل دا راز جاندا تے سمجھا ہو سی اے جواب میرے باپ بڑھنے صدیق اکبر واسطے ہو سی میں کہ نبی ہوندا ہوئے جڑا اپنے غلاماں دے احوال کو واقف ہوئے میں کہ نبی ہوندا ہوئے جڑا ہر آمن والے دے دل دی گال دسار تے شاعر نے بھی دھئی قلم اٹھائی کیا فرمایا فرمایا دل دی گل دسامنا حضور جان سبحان اللہ سبحان اللہ یہ کو جان دیئے دل دی گل دسامنا حضور جان دے دل دی گل دسامنا حضور جان دے چندر کو لگامنا حضور جان دے دل دی گل دسامنا حضور جان دے چندر کو لگامنا حضور جان دے معجزات میرے سید بے مثال ہیں کم میرے نبی دے سارے باکمال او کم میرے نبی دے سارے باکمال پتھراں تو غلام حضور جان پتھراں تو غلامنا پتھراں تو غلامنا حضور جان دے چندر کو لگاونا حضور جان دے سبحان اللہ